کے احمد عطا کیا ہو بلا حضور کی آل کا ہو بلا حضور کی آل کا ہو بلا حضور کی آل کا صلو ہار نکما بے سمجھ سامے بختاں عقل نو جندا سی مار چھڈیا اور میں مسکین ساں او لوکو کسے قبولیا نا میرے ہر ایک مینو میرے یار چھڈیا پھر بوا سکیاں دا مل کے بے گیا میں جدو ہر ایک نے درکار چھڈیا او سجن صدقے حضور دی عزت تو میں او اکو نظر ماری پھڑ کے دار چھڈیا ہو بلا حضور کی آل کا صلو علیہ وآلہ ایسی جے تو ہوئی کھیڈا کھیڈ دے دی ہن تے جی کردا میں سب کچھ ہار دیواں اپنے آقا دی کرم نوازیاں دا صدقے ہو کے صدقہ اتار دے اپنے آقا دی کرم نوازیاں دا صدقے ہو کے صدقہ اتار دے او جیڑا بخشیا مینوں مقام سیدہ اس کرم نو کیویں وسار دیواں میرا وس چلے دو جہان سجن میں حضور دی آل تو وار دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری عظمت مصطفیٰ میرا وس چلے دو جہان سجن سبحان اللہ میں حضور دی آل تو وار دے نہ کوئی تی محمد دی تی ورگی لکھ فاطمہ کسے دا نہ ہووے جمی پلی ہووے نوری پردیاں وچ جبرائیل جے دا دربان ہوئے او خاتون ہے وارس جنتا دی او سر تے جید نبوت دی چھاپ ہوئے او صدا مشکل کشا دی ہوئے بیوی تے حسن حسین دی ماں ہوئے او میرا واسی چلے دو جہان سجن میں حضور دی آل تو وار دے تے اڑے جنے شباد فضا اندر سب تو وکری پرواز حسین دیئے